اور حضرت میاں صاحب کہندے باپ مرے سر ننگا ہووے بھرا مرن کڈ خالی ماما پاجی محمد بخیشا تے کون کرے رکھوالی بھائی بھائیاں دے درد ونڈاؤں دے یارو بھائی بھائیاں دیاں باواں باپ سران دے تاج محمد تے ماواں ٹھڈیاں چھاواں ٹر جاون جد ماں پیو پیارے وطنوں چک مہارا اجڑی حویلی نظری آوے اوہ کنڈ دیتی جد یاراں مرے مک پہ کے جاندے انہاں دیاں نے پہ کے مک وینن جنانیاں ماما ٹر وینیاں ماں مرے مک پہ کے جاندے پیو مرے گھر ویلا شالا مرن نویر کسے دے اوہ اجڑ جانداوی میلا بڑیاں بتیاں ہرا نہیں ہونا یاد کر کے کوئی پتہ نہیں ہے موت سرے تے کھلوتی ہے حضرت میاں صاحب بولے سکیاں بتیاں ہرا نہیں ہونا انہاں ہریاں بھی سک جانا مویا بدیاں مڑ نہیں آنا اسا جوندیاں بھی مر جانا دشمن مرے تے خوشی نہ کریے اوے سجنا بھی مر جانا دیگر تے دن گیا محمد تے اوڑک نو ڈب جانا تو بیلی تے سب جگ بیلی ان بیلی بھی بیلی ماں پیو باجی محمد بخیشا آج لکی پیا حویلی آج محمد نذیر کول پوچھ زندگی نہ ساتھی نہیں نظر آ رہا پترہ کول پوچھ حویلی جی وڑ سننا مامے چاچے برا سجن ہیں پر ماں نظر نہیں آئے گی سجنا باج ماں پیو باج محمد بخیشا آج لکی پیا حویلی میاں صاحب کہندے فجر ویلے دیئے کالیے کوئلے نہ بول غمانی بولی نہ وس تیرے نہ وس میرے یہ لکھیا پہ گیا جولی او بایا نذیر نہ وس تیرے نہ وس میرے یہ لکھیا پہ گیا جولی لے او یار حوالے رب دے لمی پئیے جدائی بچیاں نہیں ماں اپنیاں دیاں پترہ پئی کہنی لے او بچیو حوالے رب دے تے لمی پئیے جدائی رب ملایا تے آن ملان گے ہن اور امید نہ کائی میاں صاحب دی دعا وڈیاں مہراں والیاں سائیاں رب غریب نوازا اپنے فضل کرم تھی کھولی تے رحمت دا دروازہ